الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھی: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوانان شیرِ لسان بنیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجدائی پکیزہ اجتماع انشاءاللہ العزیز سالانہ محفل نور مجسم بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عدالت گڑھ سیالکوٹ دی اس سرزمین تھے نکات پذیر ہے. میں انتہائی شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے بانیان محترم المقام عزیزم جناب محمد یاسر رزاق کھوکھر صاحب، جناب محترم المقام محمد وسیم رمضان اور جناب محمد راشد بھائی صاحب جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرما کے میں نورا باب نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا. شکر گزاراں نقیب ملت جناب حامد منیر قادری صاحب دا جنہاں نے اس محفل مبارکہ واسطے بڑیاں کافشاں اپنا پیش فرمایا. اللہ تبارک و تعالی انہاں نبی اجر کثیر عطا فرمائے. انتہائی معزز و محترم شخصیت میرے درینہ دوست جناب ملک محمد کاشف آوان صاحب بھی تشریف فرمانے. محسن علی حیدری صاحب نے مختصر مگر بڑی جامع ماشاءاللہ ناشریف پڑھی اور برادرم عزیزم ثناخان رسول دیگر بھی تشریف فرمانے. اللہ تبارک و تعالی محمد افضل قادری صاحب بھی اور انشاءاللہ محمد شکیل صاحب نو میں پچھلی
پچھلے پروگرام تے چھوڑ آیا میرے تو بعد وہ ناشری پڑھ رہے نے شکیل اشرف قادری صاحب آگے نا ہاں بس میرے تو بعد وہ بھی پڑھ کے ہوتے آگے نے بھائی ان قریب وہ بھی پہنچ جان گے کوشش ہے کہ انشاءاللہ مختصر وقت دے اندر میں آپ اپنوں چند گزارشات پیش کر دے محمد یاسر اور انہاں دی ساری ٹیم آج انتہائی مبارکباد دی مستحق ہے کہ جنہاں نے اس قدر حسین میلاد شریف دی محفل دا اہتمام کیتا ہے علماء نو اپنے آقا دا میلاد انج ہی منانا چاہیے ہے کیونکہ سیانے لوگ کہندے نے جدہ کھائیے ادا گائیے اسی محفل میلاد منا کے ایت کائنات نو دسنا چاہنے ہیں کہ اسی سنی نبی کریم دے با وفاواں اسی کھاندے بھی سرکار داواں تے گاندے بھی سرکار داواں ان فرمائش آ رہی ہے کہ ناز شریف دے دو شار پڑھ دیو کہ مصطفیٰ دعائیاں پہ گئیاں موضوع ہے چونکہ عظمت والد میں نو ٹائم دا بڑی سختی نہ احساس ہے کیونکہ میں تقریر کر کے آیا ہوں ان بھی تقریر کرنی ہوں صبح میں 3 تقریرہ کرنی ہیں اور عدالت گڑھ والیو دونوں تے 14 سال تقریباً ہو گئے نے میں نے سن دیا ہر جمعے سن دیا جنہ توساں سنے ہیں نا تا کسے سنے ہی نہیں بھائی لہٰذا توڑنوں تے کوئی میرا خیال ہے کہ پیاس یا بھوک نہیں ہے مگر پھر بھی میں کوشش کروں گا کہ آپ باب ذوق دی گفتگو ہو جائے تو میں الحمدللہ شعر پڑھ کے میں انشاءاللہ اپنے موضوع دی طرف آ رہا مصطفیٰ آئے دہائیاں بھائی دہائی پا دیو مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں مدینے تک آواز جاوے مصطفیٰ آئے دہائیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اے خدایاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں اور تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں حق دی راتیں پھر مائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور سچا دن چڑیا کھجوراں اگ پیاں سچا دن چڑیا کھجوراں اگ پیاں کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور رب نے سانو بخش دینا رب دی سو رب نے سانو بخش دینا رب دی سو آقا بلوں جے گوائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ
کہندے کہ او دے دند موتیاں دیاں ہن لڑیاں اے آخر تے جا کے پڑھیا جے جی آخر تے جی آخر تے محبتاں دا اپنا اپنا انداز ہوندا بھائی میں الحمدللہ پوری دنیا وچ اے رسول کریم دے جوڑے دی خیرات جڑیاں محبتاں میں سمیٹدا رہنا اے ماشاءاللہ درویش ہے یہ دے میں نے علماء بھی ملدا تے محبت بھی ہے دی کہندے نے جتھے تہاڈی تصویر والی فلیکس لگی ہوئے نا اجے محفل ہونی ہوندی ہے تے پہلے اتار کے لے جاندے تے انہاں نے میں سنیا کہ ہزاراں فلیکساں میریاں تصویراں والیاں گھر جوڑ کے رکھیاں نے تے اے بھائی یاسر صاحب نے بڑا سیانا کام کیتا انہاں نے میری تو انہاں دی تصویر کٹھی لگا کے ایک ہی فلیکس بنا کے دے چھڑی ہے کہ باقی نہ اتاریا جائے انہاں دی محبت ہے انہاں نہیں اتاریاں بھائی موضوع ہے بھائی عظمت والد باپ دی شان ماں دی شان تسی بڑی سن دے ہو اج باپ دی شان سنو بھائی قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد فرمایا میں نے قسم اس شہر مقدس دی اللہ نے شہر دا نام نہیں لیا بس ارشاد فرمایا کہ میں نے قسم اس شہر مقدس دی علماء دا اختلاف ہے کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی یا مدینہ دی قسم اٹھائی حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے فرمایا کہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ کریم نے مکہ دی قسم اٹھائی علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے فرمایا کہ مدینہ افضل ہے بھائی میرے کو لینا ویلا نہیں کہ میں تونوں پہلے جگاواں تے پھر تقریر سناواں آپ ہی جاگو آپ ہی سبحان اللہ بولو میں تونوں جلدی جلدی ایک دو حدیث پاک سنانی ہے عظمت والد دے حوالہ 13 سال کے ہو گئے نے تونوں سن دے تے اج بھی میں کہہ کے سبحان اللہ لینی ہے تواڈے کول بھائی میرے مزاج دے واقف اپنا تے نال دے ہاتھ چک کے بولو سبحان اللہ میرے نال جناب برادر محمد ساجد صاحب تشریف لے کے آئے نے یہ ویسے تراول پنڈی دن مگر ناروے ہوندے نے تو میں ملن واسطے ناروے تو آئے نے تو ایک ہی کہنے کہ کیاسی صاحب تو انہوں نیٹ تے سوندا سا تینیاں سبحان اللہ لوگ کہندے نے تے اے تے عدالت گڑھ والے تھوڑے کھولو بول دے ہی نہیں لہذا روند نہ مارو تو اچھا جو سبحان اللہ بولو گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جناب محمد شکیل اشرف قادری صاحب تشریف لکے آئی میں اپنوں خوش آمدید کہنا شیخ محقق نے فرمایا کہ اللہ نے قسم تے مکہ دی اٹھائی مگر افضل مدینہ ہے پوچھا جی افضل مدینہ کہ میں فرمایا اے دا جواب اگلی آیت پاکے جے پڑھا قرآن بھائی اللہ نے رضا فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا پروردگار نے فرمایا کملی والا مینوں مکہ جہر دی قسم ہے عرض کیتی یا اللہ مکہ دیاں قسماں کیوں پیا چکنا ہے ایتھے بیت اللہ ہے مسجد حرام ہے ایتھے صفا تے مروہ دیاں پہاڑیاں نے ایتھے حجر اسود آب زمزم ہے اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ نے فرمایا کعبہ پہ مکہ جی وسدائے پہلے میں مکہ دیاں قسمہ نہیں چکیاں فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی اللہ نے فرمایا مقام ابراہیم مکہ جی وسدائے پہلے میں مکہ دیاں قسمہ نہیں چکیاں فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ اللہ نے فرمایا صفا مروہ دیاں پہاڑیاں بھی مکہ دیاں در نہیں پہلے میں مکہ دیاں قسمہ نہیں چکیاں عرض کی دیا اللہ ہن کیوں مکہ دیاں قسمہ چکنے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ فرمایا کملی والیا کیوں نہ مکہ دیاں قسمہ چکا ایڈیاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں اس شہر دیا گلیاں تیریاں تلیاں چملیاں پڑھا پھر قرآن تھوڑا جا حوالہ بولو بار آواز نہ جائے بھائی تے
ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے. ویسے بھی ماشاءاللہ بندہ 2 بجے سبحان اللہ کہیں جو گھر رہندا ہے. اسٹیج والے ہو بھائی مینوں پتہ تسی سارے تو اچھے بیٹھے ہو پر اچھا وہ ہوندا جڑا حضور دا غلام ہو گیا جنہوں حضور دی غلامی تے ناز نہ ہاتھ چکے اچھا جو سبحان اللہ بولے بیٹھے. مینوں نہیں پتہ لنگر ہے کہ نہیں مگر کھا لیا ہے اچھا جو کہندے نے لنگر ہے بھائی سچی دسو ہن سبحان اللہ بن دی ہے کہ نہیں. واہ میری بریانی کھان والی قوم ہے. اچھا جدی امی نے دسیا نا کہ پترا میں تے تینوں ساری زندگی پال دی محمد دے لنگر تے رہی ہیں او بولے سبحان اللہ. ہاتھ اپنا تے نال دے دا بھی چک کے بولو سبحان اللہ. اللہ نے قرآن فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا ووسطن به جمعا. اللہ فرمایا مینوں قسم ہے گھوڑے دی جدو دوڑ دے اللہ فرماتا جدو گھوڑا دوڑ دا انہوں سانس پھل دے تے ساواں چ جڑی ہوا آندی تے جاندی مینوں او دی قسم ہے. اللہ فرمایا گھوڑا جدو زمین تے سم مار دے وچوں زمین دے وچوں دھوڑ تے ذرے اٹھ دے اللہ فرماتا مینوں نہ ذریاں دی قسم ہے. اللہ فرماتا گھوڑا جدو پتھر تے سم مار دے وچوں چنگیاڑی اٹھ دی اللہ فرماتا مینوں چنگیاڑی دی قسم ہے. عرض کیتی والا ذکر اللہ اکبر ایڈا بڑا رب ہو کے تے گھوڑے دیاں پیراں دیاں توڑاں دیاں قسماں چکنا ہے. اللہ فرمایا میں کوئی ایویں تے قسماں نہیں نہ چکدا اے او گھوڑے نے جنہاں تے بیٹھ کے محمد دے صحابہ جہاد کرن جاندے نے. عرض کیتی یا اللہ ہن تے پھر بھی گھوڑے ہن تے پھر بھی جانور تے رب ہو کے جانور دے پیر دی دھوڑ دی قسم پیا چکنا ہے. اللہ نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. اللہ نے فرمایا میں قسماں نہیں چکدا. فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق پیراں نال پیراں دا تعلق گوڈیاں نال گوڈیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کٹھی نال کٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ. اللہ فرمایا میں گھوڑے دے پیر دی توڑ وال نہیں ویکھدا میں گھوڑے تے بیٹھے دی نسبت وال پیا ویکھنا. میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا. رب پیر دی دور نہیں ویکھدا پیا رب تے گھوڑے تے بیٹھے دی نسبت وال پیا ویکھدا ہے. تے سچی دسیو پڑھے لکھے نوجوان عدالت گڑے دے او جنوں صحابی دے گھوڑے دی پیر دی توڑ ایڈی سونی لگدی اونوں محمد دے پیراں دی توڑ کنی کو سونی لگدی ہوے. اللہ فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. فرمایا کملی والا مینوں قسم ہے مکے شہر دی جدیاں گلیاں تیریاں تلیاں پیاں چوم دیاں نے. اعلی حضرت نے فرمایا کھائی قرآن خاک گزر کی قسم اس کفے پاک کی حرمت پہ لاکھوں سلام. مگر میں جڑا موضوع بیان کرنا چاہنا وہ اگلی آیت ہے. اللہ نے پہلی قسم اٹھائی فرمایا مینوں مکے دی قسم ہے. دوسری فرمایا ووالد وما ولد. اللہ فرمایا مینوں قسم باپ دی تے قسم مولود دی پیدا ہون والے دی. الف لام میم دی الف دی چوٹی تو لے کے تے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھو. پورے قرآن چا اللہ نے ماں دی شانہ تے بڑیاں بیان کی تھیاں مگر ماں دی قرآن چا رب نے کدھر قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا چٹی داڑھی والے بابے دی واری میں نے پتا ماں دی شان تے تساں بڑی سبحان اللہ کہنی جدو شکیل صاحب نے پڑھنی ابے واری ذرا رولا پہ جاندہ ہے اتھے سبحان اللہ ذرا اوکھی ہو جاندی ہے. مگر آؤ میں تو انہوں ماں دی شان دے نال نال باپ دی بھی سناواں اتھے بھی سبحان اللہ بولو. سارا قرآن پڑھ کے دیکھو رب نے ماں دی شانہ بیان کی تھی ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری تے اللہ فرمایا ووالد. قرآن چ رب نے فرمایا مینوں قسم ہے باپ دی. او سارا جگ رب دی قسم چکے تے رب آکھے مینوں قسم ہے باپ دی. یاسر میاں مینوں کو کبھی نا آسی صاحب ہے مائک دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاندہ. میں کیوں اٹھاواں
مینوں کو کہے آسی صاحب سٹینڈ دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاندہ مینوں کو کہے آسی صاحب کرسی دی قسم اٹھاؤ یہ تا ممبر ہے نا عام کرسی ہوئے میں نہیں اٹھاندہ کیوں اسی دنیا دار عام چیز دی قسم نہیں اٹھاندے سانو قسم دی لوڑ پوے نا اسی یا اللہ دی قسم چکنے ہیں یا کلام اللہ دی قسم چکنے ہیں یار اسی دنیا دار ہو کہ عام چیز دی قسم نہیں چک دے تے جدی قسم ہی رب چکے وہ کوئی عام تے نہیں نہ ہو سکتا جدی قسم رب اٹھاوے اللہ نے فرمایا با والد منو قسم باپ دی قسم باپ دی ماں دی بڑی شان ہے میرے نبی نے فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جنت ماما دے قدمہ تھلے کڈی شفیق ہستی ہے ماں اجڑی ماں نو جھڑکا مار دیو نا جدو گرمیاں دی دوپہر ویلے بچے سو نا تے ستے ہوندے سو تے گرمیاں دی دوپہر ویلے ماں اپنا پھٹیا جاتے گندا جد دوپٹا پتر تے دیوے تے پتر نو انج لگدا جویں خدا دی رحمتاں چھاں کر دیتی او جنت جدے قدماں دے تھلے بے نا او دی کنی عظمت میں سناواں جدے جنت قدماں تھلے پر کدے غور کیتا جے میری ملت دیو نوجوانوں جدے قدماں تھلے تیری جنت ہے او ساری زندگی روٹیاں تیرے ابے دیاں پکان دیئے جدے قدمہ تھلے تیری تے میری جنت او ماں ساری زندگی ساڑھے باپ دیاں روٹیاں پکاوے کپڑے دھوے استری کرے ایمانداری نہ پڑھے لکھے نوجوان میں نو دسو جدے قدمہ تھلے ساڑھی جنت ہے جدیاں او نوکریاں کر دیئے او بابے دی کنی کچھ آن ہوگے گی اور آسان کر دے ماں تیری تے میری جنت تیری میری ماں دے قدمہ تھلے وے پر ماں دی جنت باپ کو لے ماں دی جنت باپ کو لے جے ماں نے جنت باپ کو لئی نا تے پترانو کتوں دینی ہے پہلی تیری جنت ہے تیرا پھر باپ ہے نا اپنی ماں دی جنت ابھی ادب کر اپنی ماں دی جنت ابھی احترام کر آمہ تو انہوں باپ دی شان سناواں میں وقت نہیں کہ میں لمبی چوڑی بحث کراں اتے کوئی انہوں پوچھے باپ دی شان کی ہے یہ دا باپ کوئی نہیں آج ماں بلاوے نا پتر نو میری گل سن تے پتر کہندہ ماں بلاوے تے پتر کہندہ اماں چپ کرتے انہوں نہیں پتا ادھی رات ویلے پتر آج گھر آوے تے باپ پوچھ لوے نا بیٹا کتھوں آئے تے آج دا پتر جو گھوری پا کے باپ بیل بیکھ دا کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دا نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے جب ماما رو دیا تے باپ کر لاؤں جدو میرے کو لا کے مائیاں بڑیریاں کہہ دیا نا حافظ جی تویز لکھ دے میرا پتر میں نے بلاؤں دا نہیں کلیجہ پھٹ جا دو ساڑھو میں نے رب کعبہ دی قسم ہے ماں اپنی زندگی ویچ 2:30 بجے رات دے سردیاں دیاں دھنداں دیاں راتاں ممبر رسول تے بیٹھا میں سردیاں دی دھنداں دی رات چٹی داڑی والے بابے نو سڑک تے کھلوتا بکھیا تے میں پوچھا بابا جی اتھے رات نو اس ویلے کیوں کھڑے ہو کہندہ حافظ جی میرے پتر نے آج اوور ٹائم لانا سی لیٹ ہو گیا مودی راہ پہ آوے ہم حافظ تے آئے ہو نا جدو تو ساں گھر جانا ہے تاکہ دروازہ کھولنا ہے تو یا ماں نے دروازہ کھولنا ہے تو یا بہن نے کھولنا ہے انہوں تے رات نیند نہیں ہوتی وہ باپ جڑا سڑک تے کھلو کے دی رات ویلی تاری راہ بیکھے تے میں چٹی داڑی والے بابے نو سڑکاں تے ماما نو میں دروازے چراتا نو بیٹھا بیکھے وہ کہہ دیا آفا جی میرا پتر کام تو لیٹ ہو گیا مدی راہ پہ بیکھنی اس ماں نو جدو تو جھڑکا مار کے بلاویں تے باپ وال اکھیاں کڑ کے بیکھے ہونا دا کلیجہ نہیں پھٹنا انہوں نے ہارٹ اٹیک نہیں ہونا تے ہور کی ہونا ماں دی قدر پوچھنی تے کسے انہوں پوچھ جدی ماں ٹوڑ گئی تے باپ دی پوچھنی کسے اس نو پوچھ جدہ باپ ٹوڑ گیا تو میں تے اکثر جملہ بولنا یار اپنا باپ جوندہ ہوئے نا اوہ باپ اپنا ہی جوندہ ہوئے انج لگتا ہے جی میں سارے بازار دے کھڑونا ہی میرے نے انج لگتا ہے جی میں ساری کائنات دی چیزیں ہی میری ہیں جی باپ اپنے سر تے جوندے ہونا کہ یتیم دے دل نو پوچھ کے بیخ اسی تے جدو شام تو گھروں نکلی سوسی صبح نکل دیو نا تے بچے کہندے نا کہ بابا میرے لیے فلان کھلونا لے کے آنا تے شام نو اسی ادو آنے جدو پتر لی کھلونا لے کے آگے تے جڑا ہوئے یتیم وہ کنوں آکھے وہ کنوں آکھے کہ میں نو لے آکے دے پوچھ کسے یتیم دے دل کو جدو باپ دے سائے اٹھ جاون عرب کڑی رحمت اللہ علیہ فرما دینے مرے تے اے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا بیلا
محمد بخشا اے مک جاؤندا جے وہی میلا اے باپ مرے اے محمد بخشا اے مک جاؤندا جے میلا ایک دن ابو جہل میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون پہ نکلدا میرے نبی روندے کعبے چ آ گئے سارا دن سرکار کعبے نال بیٹھ کے روندے رہے ادھر شام دا ویلا امیر حمزہ چاچا شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماندے نے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخوں نکل گئیاں کہن لگی اج کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی پوچھیا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے حضرت امیر حمزہ نے کھانا بھی نہیں کھادا جا کے ابو جہل دے سر وچ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لگا لیا تے کہندے نے سونیا رونا میں تیرا فضل لے آیا ربی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری بھی ماں زندہ ہوندی میں جی نکنے بیٹھ نہ روندا اج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں تے باپ مرے محمد بخشا اے مک جاؤندا جے میلا باپ مرے تے محمد بخشا مک جاؤندا جے میلا نوجوانوں پڑھے لکھے ہو اما پھلتے آئے کو بندہ میں گارنٹی دے سکتا کہ رب میرے تے راضی ہے جاؤ کسے نمازی نے پوچھو کوئی گارنٹی ہے کہ رب راضی ہے کسے نے نہیں پتا رب راضی ہے کہ ناراض ہے اپنے دامن دے اندر نہ میرے نبی دی ایک مٹھی جی حدیث پاک لے جو کسے نے نہیں پتا رب راضی ہے کہ ناراض ہے پر میرے نبی نے کلیہ دسیا رسول کریم نے فرمایا جے تیرا دل کرے نہ سویرے اٹھ کے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے حضور نے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ جے تیرا باپ راضی ہے سمجھے تیرا خدا راضی ہے میرے کریم آقا نے فرمایا رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد سرکار نے فرمایا کہ باپ دی رضا وچ خدا دی رضا ہے تے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے توجہ ہے میرے بل صدر ریاض صاحب تشریف لے کے آئے نے آج کے رسول نے بڑے بھائی اللہ تعالیٰ نے دبی ہونا قبول فرمائے ساڑیاں سیال کٹودیاں محفل دے زینت نے دیگر اہل علم بھی تشریف لے کے آ رہے میرے نبی نے فرمایا جے تیرا باپ ناراض ہے سمجھی تیرا خدا ناراض ہے میں پھر جملہ بولن لگا جنہ دے ابو ناراض نے نہ انہاں واسطے بولن لگا میرے نبی نے فرمایا جدا باپ ناراض ہے دا رب ناراض ہے جدا باپ راضی ہے دا رب راضی اپنے اپنے گرے بانا چھ جھاتی پا کے سوچ لو جدا رب راضی ہے او دا باپ راضی ہے دا رب راضی ہے گھر جا کے نا جنہ دے ابو ناراض نے قدم پھڑ کے منا لیا جائے پھر نبی نے فرمایا تو نماز پڑھ روزہ رکھ حج کر زکاة دے پر جے تیرا باپ ناراض ہے سمجھی تیرا خدا ناراض ہے اگلی گل سنا دے میں نے پتہ ہے نا گلاں تے سبحان اللہ اوکھی نکل دی کیونکہ بندے نو کیتیاں دا پتہ ہوندا ہے پر توجہ باپ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اے بھائی حج کر کے آئے نا لکھاں لوگ ہے سال سمڑیال سیالکوٹ دے ایئرپورٹ تے کھلو جائے لاہور چلے جاؤ یا اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائے اگلے سال جدو حاجی حج کر کے ہونا اللہ سارے اندر نصیب اچ کرے تے حاجی صاحب نے پوچھا جی حاجی صاحب انہیں لکھن روپیہ لگا کے حج کر کے آئے ہو اتھے پہاڑاں تے دوڑاں بھی لگائیاں تے قربانی بھی کیتی تے گرمی چ جا کے پہاڑاں تے دوڑاں لگائیاں تے آؤں لگیاں کو سعودی عرب والے کو سرٹیفکیٹ کو گارنٹی کوئی کارڈ دیتا ہوئے کہ جاؤ حاجی صاحب تو حج قبول ہو گیا بڑا سونا حج کر کے چلے ہو حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں کوئی پتہ نہیں رب قبول کیتا کہ نہیں پر میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے
کعبے گیا تیرا حج ہورے قبول ہووے یا نہ ہووے. میرے نبی نے فرمایا جڑا میری امت دا نوجوان سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھے, یہ نہیں فرمایا کہ باپ دے قدم دباوے, یہ نہیں فرمایا باپ نو سلام کرے, ابو دا حال پوچھے, نہیں نہیں. میرے نبی نے فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے, اللہ دے نامہ یا مال وچ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے. بھائی جڑا اپنے ماپیاں دا بعد ابے ہاتھ چک کے بولے سبحان اللہ. آج ایک گلاں سبحان اللہ کہنے والی, ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دا رب دے نامہ یا مال وچ جڑا سویرے اپنے باپ نو ویکھ کے مسکرا دے. اے اوتھوں آواز آئی کملی والے جڑا 2 واری ابو نو ویکھے. میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب. ادھروں آواز آئی کملی والے جڑا روز ابو نو 3 واری ویکھ کے ہسے, میرے نبی نے فرمانو 3 حجاں دا ثواب. آواز آئی کملی والے جڑا باپ نو روز 4 واری ویکھے, میرے نبی نے اشارہ کر کے فرمایا صحابہ کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرمایا روز باپ نو 100 واری ویکھیا کر, رب 100 حج دے ثواب دے. اس باپ دیا میں کی شانہ سناواں. سو ہاتھ رسا تے گنڈ سرے تے. میں ساریاں گلاں دی ایک ہی کر دے ماں. یہ چاندے ہو کل تو ہاڑی اولاد تو ہاڑا ادب کرے تے اپنی اولاداں دے سامنے اپنے ماں پیاں دا ادب کر لو. حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے. حضرت انس بن مالک دے شاگرد سن. آپ فرما دے میں بازار چو گزر رہا تے میں ویکھا ایک نوجوان چوک وچ اپنے بڈھے باپ نو پیا مارے. تے وڈیرا جب باپ روے تے کرلاوے تے لوگ کہندے نے او ظالما کیوں باپ نو پیا مارنا ہے. تے باپ آکھے اوے لوگوں میرے پتر نو کچھ نہ آکھیا جے, او لوگوں میرے پتر نو کچھ نہ آکھیا جے. ثابت بنانی فرماتے نے میں قریب جا کے آکھیا بابا تیرا پتر تینوں مار دا تے اپنے پتر نو کہن کیوں نہیں دیندا کچھ. تے بابا کہنے لگا حضور میرے پتر دا تے قصور ہی نہیں. فرمایا کیویں؟ تے بابا کہنے لگا حضور اسے چوک وچ کدے میں بھی اپنے ابو نو ماردا ہوندا سا, اج میرا پتر مینوں اوتھے پیا ماردا ہے. تے تو جانا نہ تیری اولاد کل نو تیرا ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماپیاں دا ادب کر. سنو مٹھی جی حدیث میرے نبی دی, شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. حدیث پاک کے چاہندہ ہے محسن حیدری صاحب ایک دن ایک نوجوان میرے نبی دی بارگاہ چاہ کے کہندہ کملی والا تو عدل تے انصاف والا نبی ہے, میرا عدل تے انصاف کر میرے کملی والا. میرے کریم نے فرمایا بول. نوجوان کہنے لگا سونے میں مقدمہ لے کے آیا. حضور فرمایا بیان کر. تے نوجوان کہنے لگا کملی والا میں اپنے ابو دی شکایت کرنا آیا. انج کر کے میرے نبی نوجوان وال ویکھیا باپ دی شکایت, باپ دی. رسول عربی صلی اللہ علیہ وسلم ادب والے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا چل پتر بیان کر. کہنے لگا یا رسول اللہ میں جوان ہو گیا, میری بیوی بھی ہے, میرے بچے بھی نے, جبڑی کمائی کرنا نا میرے بھی کوئی اخراجات نے, پر میرے ابو بالکل تنخواہ بھی جو پیسے لے لیتے ہیں. تے میرے باپ نو بلا کے منع کرو میرے کو پیسے نہ مانگے. کریم آقا علیہ السلام نے فرمایا جاؤ اس نوجوان دے کوئی ابے نو بلا کے لے. جدو اس بابے دو میرے نبی دا پیغام گیا حدیث پاکی چاہندہ لاٹھی ٹیک دا او بابا گردن جھکی کمر جھکی پسینہ پہ وگے تے بابا مدینہ دی گلیاں چا روندہ آوے تے دوڑ دا آوے تے آکھے کملی والے نو راواں تو قربان جاواں جنہ راواں تو تیرا پیغام گیا ہے. خدا دے عرشاں دے پرونے تو منو بلائے. حدیث پاکی چاہندہ جدو بابا آکے میرے نبی دے دربار دے دروازے چا کھلوتا تے بابا چیخا مار کے رو گیا. کہنے لگا کملی والے تو منو بلایا سونے ہاں, میری جان واری تیریاں ظلفان دے کنڈنا تو کملی والے تو منو بلائے. میرے آقا علیہ السلام نے بابے نو قریب بلا کے نا تے حضور نے انج کر کے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے. سونے باپ دی شان, اے نوجوان تے رکھی لگ دے. تے باپ پتر والوے کے تے رو پیا رو کے کہندہ کملی والے میری جان ہے, میری جان ہے کملی والے, میرا پتر ہے کملی والے. سرکار دیا کھچا تھرو آگے. میرے نبی نے فرمایا بابا پھر تیری جان تے آجڑا تیرا پتر ہی نہ آج تیری شکایت کرنا ہے. بابے دی تے نکل چیخ ہی گئی. کملی والے میری کی شکایت ہے؟ اجے ایک گل ہو رہی تھے اچانک جبریل امین آگے ترد کی تھی کملی والے فیصلہ بعد اچ کرانگے.
آ بابے نے جدو تہاڈا پیغام ملیا تے ایک گلی وچ جدو آ رہا سی نا تے اپنے پتر دے دکھ تے آندا انہیں اپنے شیراں دے وچ اظہار کیتا ہے انہیں کوئی شیر لکھے نے آندے اپنے دل وچ شیر پڑھے نے اپنے پتر دے دکھ وچ اے بابے نو کہو شیر سناؤ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا سنیا تو کوئی اپنے پتر دے دکھ وچ شیر لکھے بابا رو کے نبی دے قدم پڑھ کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے سونیا فرمایا کیوں بابا کہنے لگا سونے ہو شیر تے اجے میرے کناں نے بھی نہیں سنے تم اپنے آپ نو بھی نہیں سنائے ہوتے میرے دکھ میرے دل بیچنے کملی والے میرے آقا فرمایا بابا میں نے شیر سنا جبانو عدالت گڑھ والے ہونو بابا میرے نبی نو اپنے دکھڑے پتر دے سناوا لگا عربی دے شیراں وچ میں آسان کر کے عرض کراں بابا عرض کردہ کملی والے جدو میں جوان ہویا میرے ماپیاں نے میری شادی کر دی تھی عرض کی دی کملی والے میں دعاواں کردہ رہے یا اللہ میں نے ایک پتر عطا کر دے میں نے ایک وارث دے دے عرض کی دی کملی والے اللہ نے میں نے پتر عطا کر دیتا عرض کردہ سنے اے میرا پتر میری جان بن گیا اے روندا سی میں بھی روندا سا اے ہسدا سی میں بھی ہسدا سا عرض کردہ کملی والے اے کدے بیمار ہوندا سی اے دے مرن دے خیال نال میں جوندا ہی مر جاندا رہیا سنیا اے مکے تے مدینے دیاں پہاڑیاں زبان میں اس پتر نو موڈیاں تے چکے پہاڑاں دیاں سیراں کراندا رہیا سنیا میں نہ دن ویکھدا سا نہ میں رات ویکھدا سا سنیا میں نو کھڈاندا رہیا انگلی پھڑ کے نو ٹرنا بھی سکھایا اپنے منہ دے لکمے دے منہ وچ ڈالدا رہیا سنیا اے میرا پتر جوان ہوندا گیا اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے وال چٹے ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ بھی خزاں آ گئی عرض کی دی کملی والے آج میرا پتر نے جو گائے ہو گئے ہیں میرے نبی نو میری شکایتاں کر جائے عرض کردہ کملی والے میری کی شکایتیں فرما پتر کہندہ میرا باہ میرے پیسے مانگ جائے بابے نے عرض کی دی کملی والے اے میریاں کمائیاں تے پلنا والا آج دی کمائیاں چو میرے حصے مک گئے نہیں عرض کردہ سنے میں دے پیسے کی کرنے نے میں سنیا میرے نبی نے فرمایا جدو دھیاں دے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائے کملی والیا بڑے رائے ہو گیا کمان جوگا نہیں آؤ یہ دیاں بہنا ہوں دیاں نے میریاں بہنا دیاں پھپیاں ہوں دیاں نے یہ دیکھو پیسے لے کے یہ دیاں تے اپنیاں بہنا نو دے دینا پر کملی والیا بڑے دکھڑے پہ آ پھولنا آج میرا پتر میں نو بلوں گئی نہیں آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے آج میرا پتر میری شکایتاں کرے دائے نبی کریم دے جو 8 روپے وقت دینے جی میں تسبیح ٹوٹ جائے تسبیح دے دانے گر دینے میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے او نبی جڑا رحمت للعالمین پتھر مارن والے نو دعا دینا والا نبی اٹھ کے میرے نبی نے نوجوان دا گرے باؤں پکڑیا او دے سینے تے مکہ مار کے میرے نبی نے فرمایا او باپ دیاں شکایتاں کرنے والے فرمایا سن محمد فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جا جی میں تو اپنے باپ دے تیرا مال بھی تیرے باپ دا جی میں تو اپنے باپ دے جی میں تو اپنے باپ دا تیرا مال بھی تیرے باپ دا جی میں تسی اپنے باپ دا حصہ ہو نا میرے بل بے کھو میرے بل میں بات میری ضائع نہ کرے دیکھو انت و مالک لی ابی کا حضور نے فرمایا تو تیرا مال تیرے باپ دا مہینے بعد تنخواہ لے آندے ہو نا ابو نو 1000 تے امی نو 1000 دے کے کہندے ہو لو امی ابو اپنا حصہ لے لو کون ہو میں اپنے ماپیاں دے حصے کڈن والا تو تے آپ اپنے ماپیاں دا حصہ تنخواہ لے آکے باپ دی تلی تے رکھ کے عرض کریا کر ابا جی آپ میری تنخواہ تے جڑا میرا حصہ بنا دو میں نو دے دیو آپ نہ ماپیاں دے حصے کڈ ماں باپ کو اپنا حصہ مانگیا کر آخری حدیث پاک سن لو میں اجازت چاہواں باقی سنا خان رسول بیٹھے نے نوجوانوں یاد رکھیا جی
رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینے آئے نا تو ارد گرد علاقے چرولا پہ گیا، سنے مدینے کا رسول آیا ہے، علاقے چرولے پہ گئے کہ رسول جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے۔ ملک یمن دے اندر ایک نوجوان یہ شام دے اندر بیٹھا تو انہوں خیال آیا یہ عبادتہ کر کے راضی کران تے خورے رب راضی نہ ہوئے تے چل سوکھا کم کریے مدینے چل کے یار راضی کریے وہ آپ ہی راضی ہو جائے گا۔ اور نوجوان ٹوریا مدینے والا آیا نا تو دے پیران دی جتی ٹوٹ گئی، کپڑے پھٹ گئے، والا بچ دھوڑ، عجیب پردیسیاں والا حال ہے۔ تے آکے نا تے مدینے دی گلیاں چھ پوچھ دا کملی والے نو ملنا، میں انہوں ملنا جڑا راضی ہوئے تے رب راضی ہو جاندہ ہے۔ صحابہ نے انہوں مسجد نبی والٹوریا کہ او نبی دبو ہے، ٹوریا آکے مسجد نبی تے دروازے چھ کھلو کے نا تو نوجوان بلند آباد نہ کہنے لگا السلام علیکہ یا محمد۔ سرکار نے بلا کے قریب کر لیا، فرما کتھوں آئے ہیں؟ کہنے لگا جلدی کرو منوں کوئی محمد نال ملا دیو۔ فرمایا میں ہی محمد آؤ۔ نوجوان نے قدم پھڑ لے، کہنے لگا کملی والی آیا بڑی دوروں آیا، سن کے آیا تو راضی ہو جے رب راضی ہو جاندہ ہے۔ سنے جلدی کر شمع دا پتہ کوئی نہیں، جلدی کر میرے تے راضی ہو جاؤ۔ میرے نبی نے کلمہ پڑھا کے مسلمان کیتا۔ فرمایا نوجوان آؤ دس کتھوں آیا ہے؟ کہنے لگا میں ملک شام چی آیا ہوں۔ میرے نبی نے فرمایا پتران بڑے دور دا صبر کر کے آئے ہیں، دس تیرے گھر دا کی آلے اج مہینیاں دے بعد گھر دی آد آئی، چیخا مار کے رو پہ آؤ، عرض کردے سونے آؤ میں اپنے ماں پیاں بھی کلی اولاد آؤ۔ جدوں میں گھروں ترے آؤ میری ماں بڑری نے سینے لگا لے آؤ، پہ اممہ کہن لگی وے پترا میں جمین آؤ کہ تیری ماں مر جائے گی۔ میرے بڑے باپ نے سینے لگا لے آؤ، کہ ابا کہن لگا پترا جمین آؤ میں مر گیا منوں کون سنبھالے گا۔ کہ باپ کہن لگا پترا پتر جوانوں دینے نبیاں دیاں صدرہ جوانوں جاندیاں نے، پترا چھڑ کے نہ جاویں۔ عرض کردے سونے آؤ میری اماں روندی رہ گئی، میرا باپ روندہ رہ گیا، انہاں بڑیرے نو روندیاں چھڑے آیا۔ فرمایا کدھر آئے؟ کہنے لگا کملی والے آؤ، انہوں راضی کر کے رب راضی کرنا آؤ۔ حضور نے فرمایا واپس چلا جاؤ، جدے ماں پہ روندے ہون او دیتے نبی راضی نہیں ہوندہ۔ فرمایا واپس ٹر جاؤ، جنہاں نو روندیاں چھڑے آئے جا کے راضی کر لیں، میں مدی نہیں راضی ہو جاؤں۔ بس بھائی ماں پہ راضی تے رب راضی، تاں ٹھکرائے جاندے ماں پہ انو تڑپاون والے کدے بھی سکھ نہیں پاندے۔ یاد رکھے ماں پہ انو تڑپاون والے کدے بھی سکھ نہیں پاندے۔ حضور نے فرمایا رب راضی ہے جدا ابو راضی ہے، تے حضور نے فرمایا جا جا کے ماں پہ راضی کر، جدے ماں پہ روندے ہونو دیتے نبی راضی نہیں ہوندہ پاویں وہ مدینے بھی ٹور جاوے گھر جا کے۔ بس یاسر کہہ رہے کہ حضور دے وصال دی ایک گل سنا دیو، میں سنا دینا بھئی میں احساس ہے بھئی نات خانہ کا سچی گل ہے، تین نات خانہ ماشاءاللہ میرے سیال کورد عظیم تشریف فرمانے بھئی۔ میں انہاں خطبہ چو نہیں ہے کہ میں نے دے امتحان لگا، انہوں نے بھی یاد ہے پتہ ہے کہ میں سب تو آخر تے پڑھنا ہمیشہ، میں کہنا پڑھ لو بھئی سارے پڑھ لو، مگر میں زیادہ انہوں دی سمخرشی نہیں کرنی۔ حضور دے وصال پاک دی گل سن لو۔ جدو نبی کریم علیہ السلام دا آخری بل آیا نا، سرکار نے اتنا شدید بخار سے کہ جڑا کپڑا حضور دے سر دے درد دی وجہ تو حضور دے کپڑا بدیا سی نا، جڑا سرکار دو عالم دے کپڑا سر اقدس دے بندے تو کپڑے نو ہاتھ لگان دینے تے کپڑا بھی گرمی محسوس کران دے، اتنا بخار، ٹھنڈے پانی دا پیالہ حضور دے کول ہاتھ بھی گھو کے تے بار بار میرے نبی اپنی پیشانی تے پھیر دے، اتنا بخار۔ اچانک میرے نبی دی نگاہ اٹھی تے ویکھا جبریل دروازے چ کھڑا ہے۔ حضور فرمایا جبریل کدھر ہے؟ عرض کی تھی یا رسول اللہ، اللہ پہ پوچھدا کی حال ہے؟ میرے نبی فرمایا میں بڑا پریشان ہوں۔ اللہ فرمایا کملی والے محبوب تے نہیں نا پریشان ویکھے جاندے،
جے زندگی دی لوڑ ہے تے اسی زندگی لمبی کر لینے. عرض کیتی یا اللہ مینوں زندگی دی لوڑ نہیں, میرا تے آپ تیرے نال ملاقات نو دل پیا کر دے. اللہ فرمایا پھر دکھی کیوں ہے سونیا؟ عرض کیتی سونیا میں اپنے تو نہیں, میں تے انہاں گناہگاراں تو دکھی ہاں. اج میں انہاں چ موجود ہاں, گناہ کردے نے, انہاں دیاں شکلاں نہیں پیاں بگڑدیاں. میں ٹر گیا تے کدھر انہاں دے گناہاں دی وجہ تے انہاں دیاں شکلاں نہ بگڑ جان. یا اللہ میرے بعد انہاں دا کی بنے گا؟ اللہ فرما دکھی نہ ہو کملی والیا, محبوب دکھی نہیں ویکھے جاندے. اسی وعدہ کرنے ہاں ساری زندگی گناہ کرے پر تیرا غلام مرد تو 1 سال پہلے توبہ کر لبے, میں دی زندگی دے سارے گناہ معاف کر دے مانگا. میرے نبی عرض کیتی یا اللہ ایک آدھا سودا ہے, سال پہلے کنوں پتہ لگنا میں مر جانا ہے تے ذرا سستا نہیں کر دیتا. اللہ فرمایا انج کر لینا جڑا 1 مہینے پہلے توبہ کرے. عرض کیتی ہور سستا. اللہ فرمایا جڑا ہفتہ پہلے توبہ کرے. عرض کیتی ہور سستا. اللہ فرمایا تو نہ دکھی ہو, جڑا 1 دن پہلے توبہ کرے 70 80 90 100 سال دے گناہ جڑا 1 دن پہلے توبہ کرے گا معاف کر دے گا. عرض کیتی مولا ذرا ہور سستا کر دے. لوگ کہندے میلاد مناونا کتے لکھیا, او جھلیا اس نبی دا میلاد مناونا پوچھنا جڑا رسول آخری حد تک تیرے رب نو تیرے واسطے پیا مناوندا. میرے کریم نے عرض کیتی یا اللہ ہور سستا کر دے. اللہ فرمایا کملی والا تو نہیں دکھی ہونا, جڑا مرن تو 1 گھڑی پہلے توبہ کرے گا انہوں بھی معافی. قول آندے والی نے عرض کیتی یا اللہ انہاں ول نہ ویکھ میرے ول ویکھ. عرض کیتی یا اللہ ہور سستا کر دے. اللہ فرمایا سونیا دکھی نہ آئیں, اسی اج کر لینے آں, ادھی روح نکل جاوے ادھی باقی رہ جائے. جدوں اکھیاں بندے آ جان, جدوں زبان بندے آ جائے, تیرا غلام دل چ شرمندہ ہی ہو جائے, اسی اودوں ہی معاف کر. اجے بھی لوگ پوچھ دے میلاد مناونا کتھے لکھے. محمد یاسر صاحب, حامد منیر صاحب, اگلی گل اس تو بھی لطف والی ہے. رات نو کدے ستیاں بھی یاد ہی تڑپیا کرو گے. میرے نبی انجبے کی عرض کیتی یا اللہ مینوں اے بھی نہیں قبول. اللہ فرمایا کملی والے پیچھے کی رہ گئے 80 90 100 سال دے گناہ تے ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے تے 1 دل دی شرمندگی تے معافی پیا دینا. عرض کیتی یا اللہ تو انہاں دی معافی جنہاں شرمندہ ہو جانا ہے تے قیامت دے بازار چ کوئی انہاں میں نقمے آ جانا ہے, او جنہاں بغیر شرمندگی تو آ جانا ہے انہاں دا کون بنے گا؟ اللہ نے فرمایا کملی والے دکھی نہ ہوئے جے کر لینے آؤ, ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے. کملی والے آ دل بند ہو جائے, اکھیاں بند ہو جان, زبان بند ہو جائے, اس ویلے دل چ شرمندہ ہو جائے, میں معاف کر دیواں گا. تے جڑا قیامت نو بغیر شرمندگی دے آ گیا سفارش کر دیویں میں انہوں بھی معاف کر دیواں. اے ڈالا جبال نبی بس جدو کملی والے دنیا تو پردہ کیتا صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی. بس بھائی مناسب نہیں. ملک کاشف صاحب توڑیاں فرمائشہ میرے سر متھے توڑی محفل دے آکے پوریاں کر دے وانگے. میں مناسب بالکل نہیں سمجھدا بھائی. نبی کریم نے جدو دنیا تو پردہ کیتا یقین کرو صحابہ دی دنیا ہی اجڑ گئی. جڑے کھڑے سن بیٹھ نہ سکے, جڑے بیٹھے سن اٹھ نہ سکے. صحابہ کے بار حضرت عبداللہ بن زید آپ دیاں اکھاں نبینیاں ہو گئیاں حضور دے وصال دی خبر سن کے. انہاں عرض کیتی سی یا اللہ جے تیرا ماں ہی ٹر گیا تے میں اکھیاں دا کی کرنا ہے, ان اکھیاں دا نور واپس لے لے, تیرے یار دے بعد کسے ہوروں نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے. اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ میں دعا کرنا انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو اللہ شاہ تے آباد رکھے. تسی وسدے رہو ہمیشہ, میں تو تانوں سناندا رہنا, سن دے رہو گے. بہرحال ثنا خانان رسول نے اللہ تبارک و تعالیٰ انہاں دا اقبال مزید بلند فرمائے. آمین. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بیٹھے رہو بھائی سارے. جناب شکیل اشرف صاحب, جناب محمد افضل قادری صاحب تشریف فرمانے نہ سن کے جاؤ.